كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الشيطان لكم عدو فاتخذوه عدوا إنما يدعو حزبه وقال الله تعالى في موضوع آخر كمثل الشيطان إذ قال للإنسان اكفر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے. عزیزان محترم و محترمات، اللہ رب العزت دا نہایت فضل و کرم ہے کہ جس رب دی توفیق کے خاص نال اس مقام تے جمع ہوئے ہیں. دعا ہے اللہ میرا اور تسا سارے دا اس جگہ تے مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے. پنکھا بند کر. حضرات دی وقار، اللہ رب العزت نے عقل اور شعور اگر کسی مخلوق نو عطا کیتا ہے تے او جنوں انس نے
جنات بھی اس طرح زندگی بسر کرتے ہیں جویں انسان زندگی بسر کرتے ہیں۔ انساناں واسطے بھی عبادت دا حکم ہے اور جناں واسطے بھی عبادت دا حکم ہے۔ انسان بھی اللہ دے حکم دے پابند نے، قرآن دے پابند نے، حدیث دے پابند نے، اور جنات بھی قرآن دے پابند نے، حدیث دے بھی پابند نے۔ لیکن انسان نو جنات نالو زیادہ اللہ رب العزت نے مرتبہ اور مقام عطا کیتا ہے، کیونکہ ساڈے نبی بھی انساناں دے روپ اندر دنیا تے آئے نے، کیونکہ انساناں دے پیغمبر پوری کائنات دے نبی انسان سن، اس واسطے انساناں نو اللہ تعالیٰ نے زیادہ مرتبہ عطا کیتا ہے۔ حضرات ذی القدر، جنات دے وچوں ایک جن ہے جدا نام ہے ابلیس۔ اتنا عبادت گزار، اتنا اللہ تو ڈرنے والا، اتنا اللہ تعالیٰ دے قریب سجدے کرنے والا، رکوع کرنے والا، قیام کرنے والا اے جن، اللہ تعالیٰ نو اس جن نال اتنا پیار ہو گیا، اتنی محبت ہو گئی، اللہ رب العزت نے اس جن نو قربت عطا فرمائی، انہوں اپنے کول فرشتیاں دی لسٹ دے اندر رکھ لیا۔ حضرات ذی وقار، اس جن دا نام ہے ابلیس، شیطان۔ حضرات ذی وقار، اللہ رب العزت نے اس نو اتنی قربت عطا فرمائی، لیکن انہیں ایک سجدے تو انکار کیتا، اللہ تعالیٰ نے اس ابلیس نو اپنے دربار اندر ٹھکرا دیتا، فارغ کر دیتا۔ اللہ رب العزت نے اس نو اپنی قربت تو دور کر دیتا، اپنی رحمت تو دور کر دیتا، اور فرما دیتا ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا۔ اے انسان، بے شک اے شیطان انسان دا کھلا دشمن ہے۔ کیویں دشمن ہے؟ اس شیطان نے خود قسم کھا کے کیا سی اللہ تعالیٰ دے دربار اندر کہ میں انساناں تیرے بندیاں دا دشمن ہاں، میں انہاں نو عبادت تو بھی دور کرانگا، انہاں نو قرآن تو بھی دور کرانگا، سونے نبی پاک دے فرمان تو بھی دور کرانگا۔ حضرات ذی وقار، اتنا عبادت گزار جن ہے، انہاں اللہ دے قریب اچانک اللہ تعالیٰ دے دربار تو ٹھکرا دیتا گیا، اور اینی کو دور چلا گیا ہے کہ ہن رب دے قریب نہیں آ سکتا، ایک سجدہ چھڈن دی خاطر۔ حضرات ذی وقار، شیطان ساڈا دشمن ہے، اور قدم قدم تے سانو پھسلان دی اے کوشش کردا ہے اور سانو برائی دی دعوت دیندا ہے، لیکن سونے نبی پاک نے اے دیاں چالاں، اے دیاں حملیاں تو بچن واسطے سانو کچھ اعمال دسے نے کہ شیطان ساڈی رگ رگ دے اندر موجود ہے، لیکن اے دے تو چھٹکارا کیویں پایا جائے گا۔ آؤ شیطان کنہ کو ساڈے خون اندر، ساڈے دماغ اندر، ساڈے دل اندر پیوست ہو چکا ہے، اتنا سانو رب دا ڈر نہیں، رب نال محبت نہیں۔ اج دا بندہ، اج دا انسان جنی محبت شیطان نال کردا ہے، جنہ پیار شیطان نال کر دے، جنہیں عمل شیطان دے سی اپنا چکے ہیں۔ توجہ کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو ساندے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم توجہ کرنا ہو میرے پیغمبر دے سینہ پاک دے اللہ دا قرآن نازل خندہ پیائی اللہ فرماندے نے سورہ فاتر اندر 6 نمبر آئے فرمایا ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا انما یدعو حزبہ لیکونوا من اصحاب السعیر اللہ فرماندے نے بے شک شیطان تواڈا دشمن گئے اور جڑے لوگ شیطان دیاں گلاں تے آ جاندے نے شیطان دے آکھیں لگ جاندے نے کائنات دے رب نے فرمایا من اصحاب السعیر او جہنمیاں تے دوزگیاں دے ساتھی بن جاندے نے او جہنم دے اندر چلے جاندے نے جہنمیاں دے یار بن جاندے نے جڑے شیطان دے یار بن گئے او جہنمیاں دے یار بن جاندے نے اگے فرمایا کمثل الشیطان اذ قال للانسان اکفر کمثل الشیطان اذ قال للانسان اکفر اللہ اکبر اللہ شیطان انسان دا دشمن ہے کنہ کو دشمن ہے شیطان بندے نو رب تو دور کردا ہے شیطان بندے نو بت پرستی دی دعوت دیندا ہے شیطان ہر انسان دی رگ رگ اندر خون دی طرح دوڑدا پیا ہے توجہ کرنا صحیح البخاری دے اندر موجود ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ نبی پاک نے فرمایا کہ شیطان سیدہ مریم علیہ السلام تے انہاں دا بیٹا سیدنا عیسیٰ علیہ السلام تو علاوہ ہر بچے نو چھوندا ہے جڑا بچہ پیدا ہوندا ہے ہر بچے نو شیطان چھوندا ہے مریم علیہ السلام تو علاوہ تے حضرت عیسیٰ تو علاوہ صحیح روایت بخاری دی کہ شیطان ہر انسان دے بچے نو چھوندا ہے جس کار اندر بچہ پیدا ہوندا ہے شیطان نو آ کر کے چھوندا ہے میرے آقا فرماندے نے اے دے چھون دی وجہ تو بچہ پیدا ہوندے ہی رون لگ جاندا ہے آ کر کے روندا رہندا ہے او دی وجہ اے وے کہ بچے نو آندیاں شیطان دے ہاتھ لگ جاندے نے صحیح حدیث توجہ کرنے جانا اور کرنا ذرا شیطان ہمیشہ کی چاہندا ہے بندے تو بندے دے اندر لڑائی تے بندے دے اندر قطع تعلقی شیطان دا سب تو اچھا عمل ہے سب تو اچھا عمل شیطان دا لڑائی سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے آقا نے فرمایا شیطان دا تخت پانی تے بنیا ہوئے اے پانی تے ایک دن بیٹھا ہو اے دا ایک چیلا آیا ہو اے دا ایک جناب راوی روایت کرنے والا بیان کر دے اے دے کول ایک شیطان دا چیلا آیا انہوں پوچھ دائے تم دس کیڑی ڈیوٹی پوری کر کی آئے کہندہ میں ایک بندے نو حرام کھلا کر کے آمدہ پہ آواؤ کہندہ جا چلا جا تو کوئی اتنا بڑا کم نہیں کیتا ہو پھر ایک اور آیا ہو کہندہ تو کیڑی ڈیوٹی پوری کر کے آیا ہے کہندہ میں ایک بندے نو سود کھلا کر کے آیا باؤ میں ایک بندے دے کولو جا کر کے انہوں میں سود دی دعوت دیتی ہے پھر ایک بندہ ایک چیلا آیا وہ دوجے نو کہندہ تمہیں کوئی کم نہیں اتنا کیتا تیسرا آیا کہندہ دس تو کی ڈیوٹی پوری کر کے آمدہ پہ آئے وہ کہندہ میں میاں بی بی دی لڑائی کروا کے آمدہ پہ آوا شیطان اٹھ پیا ایک حدیث پاکم در آمدہ ہے اللہ اکبر اللہ شیطان اٹھ پیا اٹھ کر کے انہوں اپنے جسم دے نال لگایا کہندہ تو میرا سب تو اچھا عمل کر کے آئے ہیں جڑا ایک دوسرے دی لڑائی کروا کے آئے ہیں میاں بیوی نو لڑا کے آئے ہیں صحیح بخاری دی روایت پتہ چلیا کہ میاں بیوی دا لڑنا شیطان دا سب تو اچھا عمل ہے تے جڑا خامد بیوی نال
ایویں ہی خام خواہ لڑتا رہے، یہ مطلب وہ شیطان نو خوش کرتا ہے۔ تے جڑی بیوی ایویں خام خواہ منہ بنا کے تے اپنے خامم دے نال اس طرح اچھی بولی جائے، او گھر اندر آئے سارا دن دا تھکیا ٹوٹیا، ایدا منہ پھر نہ سیدھا ہوئے، فرمایا بھی شیطان نو راضی کر دی پئیے۔ میاں بیوی دا لڑنا شیطان دا سب تو اچھا عمل ہے۔ شیطان کیویں ساڈے تے حملے کردا ہے؟ فرمایا جنات انہاں دے وچ جڑے برے جن ہویا کردے نے وہ شیطان دے چیلے ہوندے نے، کیونکہ شیطان جن ہے اور جن نو اگ دے شولیاں تو پیدا کیتا گیا ہے۔ فرمایا شیطان ہمیشہ تو ساڈا دشمن ہے۔ شیطان نے قسم کھا دیئے کہ اے اللہ میں تیرے بندیاں نو تیری عبادت تو دور کراں گا، میں تیرے بندیاں نو تیری عبادت دے قریب نہیں آن دیاں گا۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا غور کرنے جانا، اللہ دا قرآن بیان کرتا پیائے۔ اللہ فرماندے نے قال فبما اغویتنی لأقعدن لهم صراطک المستقیم ثم لآتینکم من بین ایدیکم ومن خلفہم وعن ایمانکم وعن شمائلکم ولا تجد اکثرهم شاکرین۔ اللہ فرماندے نے شیطان نو جدوں میں اپنے دربار دے اندر ٹھکرایا، کہنے لگا اللہ میں قسم کھانا میں تیرے بندیاں نو تیرے رستے تو دور کراں گا، میں تیرے بندیاں نو تیرے رستے تو دور کر دیاں گا، تیرے بندیاں نو نماز تو دور کر دیاں گا، تیرے بندیاں نو اچھیاں مجلساں تو دور کر دیاں گا، تیرے بندیاں نو میں جوئے تے لگا کر کے انہاں اندر لڑائیاں پاواں گا، تیرے بندیاں نو میں شراباں تے لگا دیاں گا، تیرے بندیاں نو میں ڈاکیاں تے چوریاں تے زناکاریاں تے لگا دیاں گا، تیرے بندیاں نو کائنات دیا ربا میں تیرے تو اتنا کو دور کر دیاں گا کہ قبر اندر بھی عذاب آئے گا تے جہنم اندر بھی عذاب آئے گا۔ اللہ فرماندے نے گل سنو ہے جڑے تے میرے بندے خون گے تیرے قریب نہیں آن گے، جڑے تے میرے بندے خون گے ذکر نال پیار کرنے والے، قرآن نال محبت کرنے والے، وہ تیرے قریب نہیں آن گے، وہی تیرے کول آئے گا جنہیں میریاں حدیثاں میرے پیغمبر دیاں حدیثاں دا انکار کیتا ہوئے گا، جنہیں میرے پیغمبر دیاں سنتاں دیاں خلاف ورزیاں کیتیاں کھون گیاں۔ اللہ اکبر، اللہ ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا۔ اے کائنات دے لوگوں شیطان ساڈا دشمن ہے، سانو رستے رستے تے گمراہ کرن دیاں کوشاں کردا پیا ہے۔ اگے توجہ کرنا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں قربان جاواں صحیح البخاری دی اندر روایت موجود ہے، میرے آقا فرماندے نے سیدنا نوح علیہ السلام دی قوم حضرت نوح جدو دنیا تو چلے گئے نے نا، انہاں تو بعد انہاں دے وڈے وڈیرے بھی جدو دنیا تو گئے، شیطان انہاں دے کول آیا، آ کے کہندا اپنے بزرگاں دے بیٹھن دیاں جگہ تے بت بنا دیو، اپنے بزرگاں دے بت بنا کر کے رکھ لو۔ انہاں نے بت بنا دیتے شیطان دے کہم تے، آقا فرماندے نے انہاں لیکن بتاں دی پوجا نہیں کیتی، انہاں پوجا نہیں کیتی، او جدو او بھی فوت ہو گئے، او پوجا نہ کرنے والا علم مک گیا، انہاں تو بعد آنے والے لوگاں نے بتاں دی پوجا کرنی شروع کر دیتی۔ یہ نا اللہ اکبر، ایک مولانا گال سناندے نے کہ او لا علمی دی وجہ ہے، جننے بھی بدعتاں تے خرافات انہاں دا 15-20 سال تو پیچھے کوئی تعلق تے کوئی واسطہ نہیں، تے بدعت کتھوں آ گئی، اے جناب بت پرستی تے درباری کتھوں آ گئی، اے علم مک گیا جدوں او علم والے لوگ فوت ہو گئے، بعد اندر آنے والے لوگاں نے
इनू जनाब अपना अमल समझ लिया, बिदत समझ लिया। एक बंदा कोई अमल इत्थे नवा शुरू कर दे, ओनू पकड़ लेंदे ने लोग, ओदे पिछे लग जांदे ने, ओदे नाल लग जांदे ने, ओ शैतान दा अमल होया करदा है। एक मौलाना गल सुनांदे हैं, कहंदे ने एक जगह ते ना एक बंदा खाना खान वास्ते बैठा, नाल खाना खान वास्ते जिदे दस्तरखान लग्या एक बड़ी सारी डांग उन्होंने दस्तरखान ते नाल रखी है। उन्हें पूछया ए डांग किस वास्ते, एदा इत्थे की काम है? वो कहन लगा सानू ते पता नहीं, साडे वड्डे वडेरे रखिया करदे सन, कमाल हो गई है, तुहानू पता नहीं ये इतनी बड़ी डांग एवं रख दी है नाल दस्तरखान ते। उन्होंने पिछे पता किया, उन्हें किया पिछे उन्होंने बुजुर्गों के पता किया ये डांग क्यों रखी जाती है। उन्हें कहा सी ते इतनी बड़ी डांग तो नहीं, असी तो एक छोटी जी सोटी रखिया करते सा, ये पता नहीं इन्हें कितों डांग रख ली है। उन्हें कहा तुसी सोटी क्यों रखते सो? कहते हैं साडे भी वड्डे वडेरे सोटी रखते सन ते असी भी रख लेने। उन्हें जनाब पता किया, पता करांदिया करांदिया सोटी की वजह पूछी, कहते इतनी बड़ी सोटी तो कोई भी नहीं रखता, असी तो इतना सारा एक काना रखिया करते सा दस्तरखान ते, ये सोटी पता नहीं कित्थों आ गई है। उन्होंने पूछा तुसी काना क्यों रख दो, ये दस दो। ओ जी कोई पता नहीं, साडे वड्डे रखिया करते सन। इंज दी बिदत चलदी चलदी लोगों तक आंदी है। अच्छा उन्होंने पूछा चलो काने दे ही दस दिओ, ये क्यों रख दो, साडे वड्डे वडेरे रखते सन। उन्हें पता किया, पता करदिया कराया पता लग्या कि एक काना नहीं है, ते दंदा च मारन वाला तीला रख दे। हाँ ये चलदा चलदा इतनी बड़ी डांग बन गए। इनू आंदे ने बिदत। बिदत किवें चलदी चलदी शैतान अपने जनाब लोगों को गुमराह करदा है कि एक दंदा च मारन वाला छोटा जिहा तीला ते ओ जनाब कोई रख दे, कोई डांग रख दे, कोई कुछ। आओ तवज्जो करो, इन्हां बिदतां नूं शैतान फैलाने वाला है। कौमे नूह ने भी बुत बनाए, सिर्फ पूजा नहीं की, इन्हां दे बाद आने वाले लोगों ने, उन्हां दी औलादा ने फिर पूजा भी करनी शुरू कर दी। ए बुतां दी पूजा काफरां अंदर जनाब, इन्हां हिंदुआं अंदर, हत्ता कि साडे मुसलमानां दे अंदर भी आ चुकी है। तवज्जो मेरे और तो सामने पीर मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात तेज़ी वक़ार तवज्जो करते हैं जाना, मेरे आका फरमाते ने शैतान कितना खुला दुश्मन है तेरा मेरा। एक दिन मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम मस्जिद दे अंदर इत्काफ दी हालत दे अंदर तशरीफ फरमाने। सैयदा सफिया अम्मा रज़ियल्लाहु ताला अन्हा करके नबी पाक को मिलन वास्ते मस्जिद दे अंदर आईयां ने। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इत्काफ दी हालत दे अंदर रात दा कुछ पैर गुजर गया, कुछ वक्त गुजर गया, रात दा टाइम हो गया। हज़रत सफिया कहन लगियां हुण मैं घर दे अंदर जानी हाँ। मेरे आका फरमांदे ने सफिया रुक जा, मैं तेनू छड्ड करके आना वा, क्योंकि मस्जिद दे विच हुजरे होया करदे सन मेरे पैगंबर दी अज़वाज दे। मेरे आका चल पे ने हज़रत सफिया नू छड्डन वास्ते, करके चलदे चलदे ते मस्जिद दी नुक्कर ते दो सारी सहाबी खड़े ने, आपस अंदर गल्लां बातां पे करदे ने। पहला मेरे पैगंबर थोड़ा जा गुजरे, उन्हां सारियां दी नज़र मेरे पैगंबर ते पै गई ते मेरे पैगंबर दी ज़ौजा ते पै गई। मेरे आका ने सफिया रज़ियल्लाहु ताला अन्हा नू उत्थे ही खड़ा कीता। मेरे आका उन्हां दुआं सहाबियां दे कोल आए। मेरे आका फरमांदे ने गल सुनो ए सहाबिया, ऐ मेरी बीवी ये जिन्हों मैं घर दे विच छड्डन वास्ते जांदा पिया वा। उन्हां सारियां सहाबियां ने क्या महबूबा सुबहान अल्लाह माशाअल्लाह, अल्लाह दे पैगंबर जी असी किवें तुहाडे ते बुरा गुमान कर सकने आ। आका फरमांदे ने भावें मैं रब दा नबी आ, लेकिन शैतान तुहाडियां रगां अंदर इंज दौड़दा है जिवें खून दौड़दा हुंदा है। इस वास्ते मैं क्या दस दवां किते नबी दे बारे तुहाडा शक ही ना जावे कि पता नहीं नबी पाक किनू छड्डन वास्ते जांदे पे ने। सोहणिया शैतान सानू इस कदर हमले करदा है, शैतान दियां चालां इस कदर तेज ने, लेकिन शैतान दा साथी जहन्नमी है, रहमान दा साथी जन्नत दे विच जाएगा। शैतान दा साथी जहन्नमी है, रहमान दा साथी जन्नत दे बाला खानियां दे विच जाएगा। अगे तवज्जो करदे जाना, मेरे आका दी खिसलत
والسلام نے فرمایا، روایت صحیح البخاری دی، آقا فرماندے نے شیطان ساڈیاں نمازاں نو خراب کردا ہے۔ اللہ اکبر، اللہ کیویں خراب کر دے؟ فرمایا چاہندے ہو شیطان تواڈے تو دور چلا جائے؟ شیطان دور چلا جائے، اذان پڑھیا کرو۔ صحیح حدیث پاک اندر ہے، فرمایا جدو اذان ہوندی ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے مروی نے فرمایا جدو اذان ہوندی ہے شیطان اس قدر دور بھج جاندا ہے، اس قدر دور چلا جاندا ہے کہ او دے کناں تک اذان دی آواز نہیں پیندی۔ سیدنا ابو ہریرہ فرماندے نے حتیٰ کہ اذان دے ڈر دی وجہ تو دی ہوا نکل جاندی ہے کہ اذان تو کس قدر اے شیطان دور جاندا ہے۔ فرمایا اذان ختم ہو گئی، شیطان تو بچنا چاہتے ہو تے اذاناں نال محبت کرو، نمازاں نال پیار کرو۔ اذان پڑھنے والا اذان پڑھ دے تے اذان سنن والا اگر جواب دے گا تے او دے قریب بھی شیطان نہیں پھٹکے گا۔ شیطان دے حملے آپ تو کیویں بچیا جائے گا؟ اذان مک گئی، میرے آقا فرماندے نے شیطان پھر مسجد دے قریب آ جاندا ہے جدو اذان مک جاندی۔ اچھا ہن تکبیر دا وقت ہے، تکبیر ہوندی ہے، پھر اتنی دور چلا جاندا ہے کہ اے دے تک آواز نہیں جاندی، تکبیر ختم ہوندی ہے، نماز کھڑی ہو جاندی ہے۔ میرے آقا فرماندے نے پھر شیطان پھر آ جاندا ہے، آ کے وسوسے پان دی کوشش کردا ہے انساناں مسلماناں دیاں نمازاں دے اندر۔ میرے آقا فرماندے جڑا بندے دے دھیان ادھر ادھر بسا اوقات ہو جاندہ ہے نا، کدی ادھر ویکھ لیندا کدی ادھر، حالانکہ دا دل نہیں کرتا میں نماز اندر ادھر ادھر ویکھاں۔ میرے آقا فرماندے نے وہ شیطان دے تے غالب آیا ہوندا ہے، تاں یہ دیاں نظراں پھردیاں نے تے اے وسوسے شیطان پاندا ہے تے نماز اندر ادھر ادھر ویکھدا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ایک دن نماز پڑھا رہے نے، صحابہ کرام پیچھے کھڑے نے، میرے آقا نے اچانک مصلے تو تھوڑا کو اگے ہوئے اپنی بازو نو انج کر کے پھیلایا تے سختی دے نال انج کیتا۔ نماز ختم ہوئی، صحابہ کرام نے سوال کیتا، اللہ دے پیغمبر جی اس طرح تسی اپنے بازو نو کیوں پھیلا کے سختی دے نال انج کیتا ہے؟ میرے آقا فرماندے نے نماز دے اندر ایک خبیث شیطان جن میری نماز دے اگے آ گیا سی اور اونوں میں پکڑ لیا سی، اتنا سخت پکڑیا سی، میرا دل تے کردا سی میں اینوں پکڑ کے مسجد دے ستون دے نال بن دیاں تے صبح ہوئے تے سارے اس شیطان نو ویکھ لین، لیکن مینوں حضرت سلیمان دی گل یاد آ گئی، او دعا کریا کردے سن، اللہ جڑی مینوں بادشاہت تو عطا فرمائیے میرے تو بعد انج دی بادشاہت کسے نو عطا نہ فرمائی، کیونکہ حضرت سلیمان جنہ دے بادشاہ بن کے آئے۔ میرے آقا فرماندے نے مینوں میرے ویر دی دعا یاد آ گئی کہ جے میں جن نو قبضے اندر کر لیندا تے پھر میں سلیمان تو کیویں ود سکنا۔ سلیمان دے خود دعا کیتی ہے، اللہ جنہ دی بادشاہت جویں مینوں عطا کیتی ایویں کسے نو عطا نہ کری۔ روایت صحیح البخاری دی۔ اگے توجہ کرنا، میرے اور تو سامنے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات دی وقار توجہ کرتے ہیں جانا اور کرنا ذرا، اگر نماز اندر بندے نو شیطان دا وسوسہ آئی جامدا ہے، حضرت عثمان بن ابی العاص رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، نبی پاک نے فرمایا اگر نماز اندر کوئی بندہ کچھ سوچن لگ جامدا ہے، کدی کدے دھیان تر جامدا ہے، نماز اندر خیال نہیں رہندا، کدی رکعت بھول گیا کدی کچھ ہو گیا، آقا فرماندے نے جڑا بندہ شیطان دے وسوسے تو بچنا چاہندا ہے نماز اندر، او اپنی بائیں جانب دل والی سائڈ تے اپنے منہ اندروں ہلکا ہلکا تھکے تھک پائے، ہلکا ہلکا تھتکارے، ہلکا ہلکا تھتکارے بائیں جانب 3 مرتبہ، کائنات دا رب اس بندے نو شیطان دے وسوسے تو دور کر چھڈے گا، اللہ شیطان دیاں چالاں تو اس بندے نو بچا لے گا۔ نماز اندر وسوسہ جائے تے بائیں جانب منہ کر کے 3 مرتبہ تھو تھو بندہ کرے، شیطان بندے تو دور چلا جائے گا۔ آگے توجہ کرنا، صحیح البخاری دی روایت ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا
فرمایا جدو بندہ رات نو بستر تے آندا ہے سون واسطے شیطان اس بندے تے سر دے پچھلی سائڈ تے 3 گیرا لگاندا ہے 3 گیرا اس شیطان بندے تے مومن تے لگا دیندا ہے آقا فرماندے نے انہاں گیرا نو جڑا بندہ کھولے نا اس بندے دا دن سارا سستی دے اندر گزردا ہے محبوبہ گیرا کیویں کھلدیاں نے 3 جڑیاں شیطان رات نو لگاندا ہے آقا فرماندے نے صبح جڑا بندہ اٹھ پیندا ہے اپنی زبان تو اٹھ کر کے کہندا ہے الحمدللہ الذی احیانا بعد ما ماتنا جڑا بندہ ہے دعا کر دے کائنات دا رب ایک گرا اس بندے دی کھول دیندا ہے دوسری گرا کیویں کھلدی ہے نبی پاک جی آقا فرماندے نے جدوں بندہ اٹھدا 4 پائی تو فجر دا وقت دے اٹھ کر کے وضو کر دے تے اس بندے دی دوسری گرا بھی کھل جاندی ہے محبوبہ تیسری گرا شیطان دی کیویں کھلدی ہے آقا فرماندے نے وضو کر کے پھر مسجد دے والا جاندا ہے آ کر کے با جماعت نماز پڑھ دے اللہ تعالی تیسری گرا بھی کھول دیندے نے آقا فرماندے نے جو 3 گرا کھل جاندیاں نے 3 گنڈا کھل جاندیاں نے پھر بندے دا سارا دن سکون اندر گزردا ہے پھر بندے دا سارا دن اطمینان دے اندر گزردا ہے نہیں تے بندہ سستی دے اندر نہیں تے بندہ گالی گلوچ دے اندر نہیں تے بندے دا دل ڈریا نہیں ہوندا نہیں تے بندے دا دل جناب سکون اندر نہیں ہوندا جدو بندہ وضو نہیں کردا دعا نہیں پڑھدا نماز نہیں پڑھدا پھر بندے دا دل سارا دن اطمینان اندر نہیں آندا سارا دن بندے نو پتہ نہیں لگدا کمائی کیویں کرنی ہے رزق دے بارے بندے نو کچھ خیال نہیں آندا میرے آقا فرماندے نے فجر دے ویلے اٹھ جایا کر اپنے رزق دی تلاش اندر چلا جایا کر کیونکہ کائنات دا رب فجر دے وقت لوگاں نو رزق دیاں ڈیوٹیاں عطا فرماندے نے لوگاں دے رزق اللہ فجر دے وقت لوگاں دے حصے دے لکھ دیندے نے اس واسطے جڑا ویلا رزق دے او ویلا ساڈے ستیں لگ جاندا ہے جڑا ویلا رزق دے او ویلا ساڈا سستی دے اندر ہی گزر جاندا ہے آ سونیا شیطان تو بچ جا میرے آقا فرماندے نے شیطان بندے دن نک اندر رات گزاردا ہے اے نک اندر رات گزاردا ہے تائیں بندے نو نک اندر رات گزارن دی وجہ تو سستی پہ جاندی ہے آقا فرماندے نے صبح اٹھیا کر اٹھ کے اپنے نک نو 3 مرتبہ جھاڑ اے جڑا نک اندر شیطان ہے اے نکل جائے گا اے شیطان دور ہو جائے گا اللہ تینوں سستیاں تو محفوظ پاک کر چھڑے گا سستیاں دور کر چھڑے گا اور شیطان دیاں چالاں تو بھی بچا لے گا حضرات دی وقار کنیاں راتاں ایسیاں نے کہ جنہ راتاں دے اندر اسی دعا پڑھ کے نہیں سون دے اللہم بسمی کا موت و احیا تے کنے دن ایسے نے کہ جڑے دن ساڑھے بن دعا منگیں جاگ جامدے نے کدی پڑھی نہیں الحمدللہ الذی احیانا بعدما اماتنا و الیہ النشور کہ انہاں دعاواں تو جدو اسی دور ہو گئے پھر شیطان ساڑھے قریب آ گیا بیت الخلاء اندر جدو اسی جانے ہیں اللہم انی اعوذ بک من الخبث والخبائث فرمایا جڑا بندہ بیت الخلاء اندر جائے اے دعا پڑھے اللہ خبیث جنہ تے خبیث جننیاں تو سانو پاک فرما ایتھے خبیث جنہ تو مراد شیطان نے خبیث جنیاں تو مراد مؤنث شیطان نے کہ اللہ انہا شیطانہ تو سانو محفوظ فرما کیونکہ کئی ایسے مقام نے کئی ایسے لوگ نے ساڑھے کول آمدے نے علماء دے کو دم کروان واسطے جی میں فلانی جگہ تے پیشاب کرنے بیٹھا تھا تے میں نو پتہ نہیں کس چیز دا سایہ ہو گیا ہے جب دعا کرو دم کرو اللہ تعالیٰ میں نو شفا دے دے تے جڑا بندہ اے دعا دا اہتمام کرے گا اللہ انجیوں نو جنات تے شیطان تو محفوظ کر لے گا دعا دا اہتمام کرو دعا تے دور دی گل لے
اسی تے پیشاب دیاں چھٹاں تو بھی نہیں بچ دے کہ جدو بندہ حاجت قضائے حاجت واسطے بیٹھدا ہے حضرات دی وقار پیشاب دیاں چھٹاں تو بچیا کرو، اپنے کپڑیاں نو پیشاب دیاں چھٹاں تو بچایا کرو، کیونکہ پیشاب دیاں چھٹاں جس جگہ تے لگ دیاں نے قبر اندر بھی عذاب ہوندا ہے، کل قیامت نو بھی اس جگہ تے جہنم دی اگ نو لگایا جائے گا۔ حتیٰ کہ حضرت موسیٰ علیہ السلام دے دور اندر بنی اسرائیل دے لوگ جس جگہ تے پیشاب لگ جاندہ اس جگہ تو اونا اپنا گوشت ہی اتار کے پھینک دیا کر دے سن، تے سانو اتنیاں رخصتاں کہ جدو پیشاب دا چھٹا بندہ اپنے پیشاب دے چھٹے تو تے بچنے، فرمایا اگر دودھ پیندہ بچہ دودھ پیندہ مذکر بیٹا اگر وہ دے پیشاب لگ جائے دودھ پیندے بچے دے تے اپنے کپڑیاں تے صرف 3 مرتبہ چھٹے مار لیا کرو، اللہ تعالیٰ پاک کر چھڑے گا۔ فرمایا دودھ پیندی بیٹی بچی اگر وہ دودھ پیندی پیشاب کر دوے وہ دھونا ہی پوے گا، انہوں دھوو گے تاں ہی تہاڈا پاک ہوئے گا کپڑا۔ اگر بچیاں دے پیشاب دے چھٹے سانو پانی نال دھو کے پاک کرنے پیندے نے تے انسان دا اپنا خود پیشاب کتنا پلید ہوئے گا۔ بچیا کرو تے دعا پڑھ کے بیت الخلاء اندر جایا کرو۔ توجہ کرنا میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے بچنا چاہنا شیطان دی چال تو، بچنا چاہنا شیطان دے حملے تو، جدو اپنے گھر دے وچوں باہر نکلے پڑھیا کر بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ، اللہ اکبر، اللہ بچیا کر۔ اے دعا جڑا بندہ پڑھ لیندے میرے پیغمبر نے اس بندے نو بشارت دے دتی ہے، اس بندے نو بشارت دے دتی ہے جناتوں پاک ہون دی، شیطانہ تو پاک ہون دی۔ سانو دعاواں یاد کوئی نہیں کرو نکلم دیاں، اللہ اکبر، اللہ میرے آقا فرماندے نے جدو بندہ کھانے واسطے بیٹھ دائے کوئی دعوت یا انج کھانے واسطے بیٹھ دائے، آقا فرماندے نے شیطان بھی اس بندے دے نال آ کے بیٹھ جاندا ہے۔ اگر بندہ بسم اللہ نہ پڑھے تے شیطان بھی او کھاندا رہندا ہے، او بندہ نہیں کھاندا شیطان کھاندا ہے، او بندہ نہیں پیندا شیطان پیندا ہے۔ اگر شیطان دی اس چال تو بچنا چاہنے کھانے تو پہلا بسم اللہ الرحمن الرحیم پڑھیا کر، پانی پیم تو پہلا بھی بسم اللہ پڑھیا کر، کیونکہ رب دیاں دتیاں نعمتاں سی شیطان نو نہیں کھلا سکدے، رب دیاں دتیاں نعمتاں سی شیطان دے حوالے کیویں کر سکنے ہاں۔ اس واسطے میرے آقا فرماندے نے جڑا بندہ اللہ اکبر شیطان تو بچنا چاہندے پڑھے کل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ جڑا بندہ شیطان دیاں چالاں تو بچنا چاہندا ہے پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ۔ میرے آقا فرماندے نے میں اکثر دعا پڑھیا کردا اعوذ باللہ من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ۔ اللہ تعالی اس دعا پڑھن دے بدلے شیطان تو بندے نو دور کر دیندا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا غور کردیاں جانا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے کائنات دے لوگو اللہ اکبر، اللہ جڑا بندہ شیطان دیاں چالاں تو بچنا چاہندا ہے، شیطان دیاں چالاں تو اگر رات نو ہم بستری کرن واسطے میاں بیوی قریب آندے نے کائنات دے پیغمبر نے انہاں نوں ایک دعا سکھلائی ہے، فرمایا بسم اللہ اللہم جنبنا الشیطان
وجنب الشیطان ما رزقتنا۔ میاں بیوی بھی رات نو ہم بستری کرم تو پہلا ایک دعا ضرور پڑھیا کرو۔ میرے آقا نے فرمایا جڑا اے دعا پڑھ دے اللہ دی اولاد نو شیطان تو پاک کر دیں نے۔ کائنات دا رب انہاں دی رات اندر برکت فرماندے نے، اللہ تعالیٰ انہاں دی اولاد اندر برکت فرماندے نے۔ اگے توجہ کرنا، صحیح البخاری دی روایت ہے، اللہ فرماندے نے قرآن کی کہندا ان الشیطان لکم عدو فاتخذوہ عدوا۔ اے قرآن جدو کہندا کہ شیطان تیرا دشمن ہے، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ قرآن پاک اندر شک نہیں کیتا جاندا، اگر قرآن کہہ رہی ہے کہ شیطان تیرا دشمن ہے تے واقعی شیطان ساڈا دشمن گئے۔ اللہ فرماندے نے شیطان تینو جواری بنا کر کے تینو تیرے امام تو دور کرنا چاہتا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا۔ آقا فرماندے نے جڑا بندہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ جڑا بندہ اے دعا 100 مرتبہ پڑھ لیندہ دن اندر، اللہ تعالیٰ اس بندے نو 100 نیکیاں عطا فرماندے نے، اللہ اس بندے نو 100 برائیاں تو محفوظ کر لیندے نے، اللہ اس بندے نو 10 غلام آزاد کرم دا ثواب عطا فرماندے نے۔ اتھوں تک بس نہیں، فرمایا کائنات دا رب اس بندے نو شیطان دے حملیاں تو بھی دور کر دیندہ۔ جڑا بندہ اے دعا 100 مرتبہ پڑھدا، ایک روایت ہور سمجھے جانا، صحیح البخاری دی روایت ہے، میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد آیت الکرسی بھی شیطان تو دور کریا کر دی۔ صحیح روایت ہے، سیدنا ابو ہریرہ عبد الرحمن بن صخر اس روایت دے راوی نے کی بیان کر دے۔ سیدنا ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے مینوں صدقۃ الفطر دا ایک جناب مقرر کیتا رکھوالا، میں اس صدقے دیاں کھجوراں دا رکھوالا بن گیا، میں رات گزاری۔ حضرت ابو ہریرہ فرماندے نے رات دا وقت ایک چور آیا، انہاں کھجوراں چ ہاتھ پایا، چوری کر کے جان لگا، میں ادا ہاتھ پکڑ لیا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں کیا میں تینوں نبی پاک دے کول پیش کراں گا۔ انہیں ترلے پائے میں غریب بندہ ماڑا بندہ ماں، نبی پاک کو لے کر کے جائیں گا تے میرے ہاتھ کٹ دیتے جان گے، ترس کھا لے رحم کر لے۔ حضرت ابو ہریرہ نے اندے تے ترس کیتا تے انہوں چھڑ دیتا۔ دوسری دن جدو دن ہویا نا میرے آقا دے کول حضرت ابو ہریرہ آئے نے، عرضہ کہتے ہیں محبوبہ رات نو ایک چور آیا تے ساڑے فطر دے صدقے دے وچوں کھجورا چوری کر لگا، میں انہوں ترلا انہیں مارے اب تے میں انہوں معاف کر دیتا۔ آقا فرماندے نے ہریرہ آج رات نو پھر آئے گا۔ حضرت ابو ہریرہ چلے گئے نے گھر دے اندر، رات نو انتظار کیتا۔ ابو ہریرہ فرماندے نے نبی پاک دی گل جھوٹی نہیں ہو سکتی، وہ بندہ پھر آئے گا چوری کرنے واسطے۔ انج کر کے گزار دی رات گزر دی پئیے، حضرت ابو ہریرہ فرماندے نے وہ چور نے پھر آ کر کے کھجور اندر ہاتھ پایا، میں ہاتھ نو پکڑ لیا، میں کہا آج تینوں ضرور میں اپنے پیغمبر دے کول پیش کراں گا۔ انہیں پھر ترلے پانے شروع کیتے، کہندہ میں چھڑ دے میں ماڑا بندہ، میرے چھوٹے چھوٹے بچے نے، میں انہاں واسطے کچھ لے کر کے جانا چاہنا وا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں تینوں معاف نہیں کراں گا۔ انہیں اتنے کو ترلے پائے معاف کر دیتا۔ صبح دا ویلا کھویا، حضرت ابو ہریرہ میرے پیغمبر کو لائے، آ کر کے ساری گل سنائی۔ آقا فرماندے نے ابو ہریرہ او چور اج پھر آئے گا، چور اج پھر آئے گا،
بیان کری ذرا پھر رات نو جاگے تے صدقۃ الفطر دیاں کھجوراں دے کو رات گزاریے این کر کے ویکھیا چور پھر آیا کیویں نہ آندا جگاں دا پیر کہہ رہا تے چور کیویں نہ آندا کیونکہ میرے پیغمبر دی زبان سچی گئے میرے پیغمبر دی زبان دے وچوں سچ تو علاوہ کچھ نہیں نکلدا میں قربان جاواں چور پھر آ گیا ہے این کر کے ہاتھ پکڑ لیا ابو ہریرہ فرماندے نے اج میں کسے صورت تے تینوں نہیں چھڈاں گا 3 دن ہو گئے نے تو کوئی عمل کردا پیا ہے 2 دن ہو گئے میں تینوں معاف کیتا اج میں تینوں معاف نہیں کراں گا انہیں بڑے ترلے تے ممتا پائیاں نے کہن لگا ابو ہریرہ میں تینوں ایک دعا سکھانا او دے بدلے تو مینوں معاف کر دے ابو ہریرہ فرماندے نے دعا دس میں معاف کراں نہ کراں او بعد دی گل ہے حضرت ابو ہریرہ نے او دعا سکھیے او کی چور کہندا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده اللہ اکبر اللہ اے پوری آیت الکرسی اس چور نے سکھا دیتی ہے حضرت ابو ہریرہ نے آیت الکرسی پڑھی ہے تے چور غائب ہو گیا حضرت ابو ہریرہ صبح پھر میرے پیغمبر دے کول آئے کہندے نے 2 راتاں تے مینوں معاف کیتا تے تیسری رات بڑا عجیب واقعہ ہوئے آقا فرماندے نے کی واقعہ ہوئے کہن لگا مینوں پکڑیا انہیں بڑے ترلے تے ممتا پائیاں میں کہ اج میں تینوں نہیں چھڈاں گا لیکن انہیں ایک دعا پڑھی ہے میں او دعا نو سکھ لیا ہے میرے آقا فرماندے نے کیڑی دعا ہے اللہ لا الہ الا هو الحی القیوم سونے آیت الکرسی نال پیار کر لے تے اپنے بچیاں نو یاد کروا لے اپنے گھر بیٹیاں تے بیٹیاں تے خواتین نو یاد کروا لے آقا فرماندے نے پھر کی ہویا کہنے لگا میں دعا پڑھی ہے تے او چور غائب ہو گیا آقا فرماندے نے ابو ہریرہ پہلے دن آیا جڑا چور دوجے دن بھی آیا تیسرے دن بھی آیا اونوں چور نہ سمجھیو تے شیطان سی او شیطان سی جڑا تینوں ورگلان آیا سی جڑا تینوں پھسلان آیا سی لیکن تیرا ایمان پختہ سی اور تیسرے دن تیرے ایمان دی مضبوطی اتنی سی ہے کوئی ساڑھے چو بندہ کہ جڑا آکھے میں شیطان نو کدی پکڑے آئے شیطان سانو ہی پھڑی رکھ دے ہر ویلے اسی شیطان نو نہیں پھڑ دے اسی شیطان دے اتنا قریب ہو گیا ہر وقت اپنے شکنجے دے وچ رکھ دے سانو شیطان لیکن صحابہ کرام دا ایمان اتنا مضبوط ہے کہ شیطان نو پکڑ لیا دساں کتنا ایمان مضبوط ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ روایت صحیح البخاری دی میرے آقا فرماندے نے عمر جس رستے تو تسی گزر دیو شیطان اور رستہ چھڑ کے نہ سجامدہ ہے اتنا مضبوط ہے ایمان میرے نبی دے صحابہ دا تے آج کوئی صحابہ دے بارے بس زبانی کرے او دا اللہ ہی حافظ ہے او کیویں ایمان پا سکدے جڑا صحابہ نو غلط کہے صحابہ کرام دا ایمان کتنا مضبوط ہے کتنا قوی ہے صحابہ دا ایمان حضرات دی وقار میرے آقا فرماندے نو شیطان سی تے شیطان جاندا جاندا اپنے آپ نو پجان واسطے ایک دعا سکھا گیا ہے کہ جڑا بندہ آیت الکرسی پڑھ دے اللہ نو شیطان تو دور فرما دیندے صحیح مسلم دی روایت شیطان دیاں چالاں تو کیویں بچیا جائے میرے آقا فرماندے نے شیطان رگ رگ رمدرے تے جڑا بندہ سورہ بقرہ دی تلاوت کر دے اپنے گھر دے اندر اللہ تعالیٰ او دے گھر نو جنات تے شیاطین تو محفوظ فرما لے
شیطان دیاں چالاں بڑیاں سخت نے، لیکن انہاں چالاں تو بھی سخت میرے پروردگار دا قرآن ہے۔ انہاں چالاں نو ختم کرنے والا میرے پروردگار دی کتاب ہے، انہاں چالاں نو مٹان والی میرے پیغمبر دی سنت پاک ہے، جڑا قرآن تے حدیث نال اس قدر لگاؤ کر لیندا ہے، پھر شیطان دے قریب نہیں آیا کردا، پھر شیطان انہوں پھسلایا نہیں کردا۔ حضرات دی وقار رات دا وقت ہے جدو بندے نو اگر کوئی بری خواب آ جائے، میرے آقا فرماندے نے اچھیاں خواباں اللہ دی طرفوں بشارت ہویا کر دیاں نے تے بریاں خواباں شیطان دی طرفوں ہویا کر دیاں نے۔ اگر رات نو بری خواب آ جائے تے کروٹ لے کے تے بندہ اعوذ باللہ من الشیطان الرجیم 3 مرتبہ پڑھ کے اپنے بائیں جانب تھوک دوے، اللہ تعالیٰ انہوں شیطان تو محفوظ کر لے گا۔ حضرات دی وقار آئیے اسی اس شیطان نو دشمن سمجھئے، کیونکہ ساڑھا دشمن ہے، انہوں قرآن نے دشمن کیا ہے، یہ دے کولو بچن واسطے اسی ذکر اذکار تے قرآن دے نال پیار پا لئیے۔ آقا فرمان دے نے اپنے کرانو مردہ نہ بناؤ، مردہ گر نہ بناؤ۔ کی کریے؟ میرے آقا فرمان دے نے جس کار اندر مردہ لوگ رہندے نے انہاں کرام اندر شیاطین پیدا ہوندے نے۔ کیڑے مردہ لو؟ فرمایا جنہ کرام اندر رب دا ذکر نہیں ہوندا، وہ گر بھی مردہ نے، اس گر دے لوگ بھی مردہ نے، پھر ہوتے شیطان پیدا ہوندے نے۔ دعا کریے اللہ سانو شیطان دیاں چالاں ان دے حملیاں تو بچن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔